ویکھ کے کرنی کی ہے جڑا نبی دے قربان نہ ہو سکیا ہیں یار اس تو بعد کی اور قربانی کی دینی ہے کسی نے بابا جی رحمت اللہ تعالی علیہ مزوری دی حالت اندر فرمایا جدو پوڑیاں تو مینوں کھچ کے تھلے لے آندا نا پولیس دے بندیاں نے مسجد دی اتلیاں پوڑیاں چوں کسیڑی کے تھلے لے آندا تے فرماندے نے مینوں تکلیف تے ظاہری بڑی سی جسم تے تکلیف تے ہے سی کیونکہ مورے دا مسئلہ ہے چل نہیں سن سکدے کھڑیا نہیں سی ہو سکدے فرماندے نے میں مسکرایا آندا یار مسکرانا کیوں ہے تے سادہ جا جملہ آپ نے ارشاد فرمایا جنہ واسطے تو کام کرنا نو نہیں ویکھدے پر جنہ واسطے میں کرنا مینوں مالک ویکھدے پئے نے مینوں مالک ویکھدے پئے نے عزیزاں نے گرامی قدر جڑا طالبان مولا ہوے او دنیا نوں نہیں ویکھدا اپنے یار دی تانگ وچ رہندا سبحان اللہ تے بابا جی نے ساری زندگی طالبان مولا تے اپنی گزاری ہے طالبان مالک راضی ہو جائے مالک راضی ہو جائے ایویں تو بابا جی نہیں نہ کہندے ہن میرا کوئی چھوٹا نہ آ جائے یا میرا نعرہ نہ بجے تو میں اگلے دن منہ وٹ لواں گا میں ناراض ہو جاواں گا لو جی یہ کیا ہو گیا اگلے دن میرا خصوصی کتاب تے آج مینوں تھلے بٹھا دیتا ہے لیکن بابا جی نے یہ نہیں پیغام دیتا فرمایا نہیں نعرے چھڈ دیو نعرے تے کتیاں دے ہوندے ہی نہیں نعرے تو ہوندے نے مالکاں دے نعرے تے مالکاں دے ہوندے نے قسم خدا جی مالک راضی ہو جان تے کتیاں نوں عزت لب بھی جاندی کتیاں نوں عزت لبھی ہے کہ نہیں لبھی بولو تے صحیح میری میڈیا پابندی لا کے ویکھدی نا تے اج بابا جی دے کلپ تیار کر کے جناب او خبراں چلاندے نے تے انٹرویو دے وچ چلاندے نے کہ ساڈی عوام نفری ہو جائے ساڈا چینل چلے سانو رقم آئے میں کہ دور فٹے منہ زندگی دے وچ بابے نوں نہیں جے منیا بعد وچ منیا جے یاد رکھنا انہیں جانا انہیں جانا مزہ نہیں آ رہا انہیں جانا انہیں جانا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ ہل ہم تو میں دنیا سے مسلمان گئے دنیا تے منیا کوئی نہیں ویسے بھی کہاوت ہے ساڈے اہل سنت وچ کافی سارے بزرگاں کو میں سنے ہیں اگر کوئی اتفاق کرے تاں بھی ٹھیک ہے کوئی رائے ہے کوئی فتویٰ نہیں ہے کہ ساڈی جماعت وچ منان واسطے مرنا پیندا ہے پتہ نہیں جملہ سمجھو کہ نہیں سمجھو منان واسطے نا میں کہ بابا جی جاندے جاندے ایک اور بڑا وڈا کارنامہ کر کے کرامت ہے بابا جی دی کتے ہور ڈیرا لاندے تے سارے جا چونا سی عباس صاحب اشارہ سمجھ جاؤ بابا جی دا ڈیرا کتے باہر ہوندا نا عام مزار بندا تے کئیاں جا کے چومنا سی میں کہ واہ بابا اپنی مسجد تے ڈیرا لایا ہر بندہ نہیں جائے گا اپنا ہی جائے گا ہائے ہائے توجہ نہیں جے کیتی یار کسی میرے جملے تے پاوے کو اپنا ہی ہوے گا نا ہر بندہ نہیں جاوے گا اے اوہی جائے گا جڑے آندے نے نا اور میڈیا تے چلدا پیا سوشل میڈیا تے فلانا چل گیا طارق جمیل چل گیا یہ کمینے اپنی عزت واسطے جان رہے نے بابا جی دی محبت نہیں جاندے پئے کوئی چل گیا تو چل گیا کسی نوں خواب کسی دی تقدیر بدلی تے بدل جائے انہاں کمینے تے اپنی عزت واسطے کہنے کہ بابے دا انہاں نہ چل اسی بھی جاواں گے ساڈی بھی خبر لگ جائے گی میں کہ خبراں لوان واسطے جانا نہیں پیندا مدینے دے تاجدار دی گل کرنی پیندی ہے مدینے دے تاجدار دی گل کرنی پیندی ہے مدینے دے تاجدار دی گل کرنی پیندی ہے بابا جی رحمت اللہ تعالی علیہ آپ جدو حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ سرکار دے مزار پاک تے گئے سنیا ہوئے گا تسی کلپاں دے اندر لیکن وہ تے سنے ہیں تے جدو بابا جی گئے اسی ادوں بھی ویکھیا تے جدو آئے ادوں بھی ویکھیا تسی سنیا تے اسی ویکھیا لیکن یاد رکھے جی میں گل تھوڑی جی گل کر کے میں اگے لے کے جانا چاہنا اپنی گفتگو بابا جی فرماندے نے بھئی اس ٹائم معاملات ہور سن ایک دور آیا سی پرویز مشرف دا ہاں جی پرویز مشرف دا 2006 یا اس کو قبل جو بھی معاملات نے بابا جی ادو بھی گرفتار کیتا ہوئے
تفصیل لمبی ہے، کیوں گرفتار ہوئے، کس معاملے ہوئے، کون معاملات، عرفان شاہ مشہدی سارے بابا جی ساڈے اس ویلے دے معاملات سن، ہن دا تے معاملہ میں بیان ہی نہیں کردا، ادوں دا معاملہ سی۔ بہرحال آپ فرماندے نے کہ جدوں میں حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے مزار تے گیا نا تے اوتھے تلواراں پئیاں سن جہڑیاں آپ اینج چلاندے رہے نے، کلائی ہوندی ہے نا، ویکھدے پئے ہو اجے تو مڑے کھیڈدے کھوڈدے انہاں نوں پتہ ہوندا کلائی کیویں گھومنی ہے، سانوں ساڈے ورگیاں نوں کی پتہ کی کرنا ہے جی، پاویں اینج کریے تے ساڈا اگلے دن درد نکلدے، اوہی چلا سکدے نے جنہاں دا جناب طریقہ توجہ رکھیا جے۔ بابا جی فرماندے نے کہ ایک تلوار حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ دے صحابی ایک تلوار دا وزن اینا کہ اینج دوویں گٹاں نال اینج پھڑ کے نا تے اینج گھمائی جائے نا، آپ فرماندے نے میرے جیا جنا دوواں ہتھاں نہیں سی گھماندا، واہ خالد بن ولید تیری طاقت تو قربان جاواں، ایک ہاتھ نال ہی اینج گھماندے سن، اتنا وزن و تلوار دا سی۔ آپ فرماندے نے کہ میں پاکستان چو گیا سا تو میں ایک دعا کی تھی، عرض کی تھی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے مزار دے نال اپنا موڈا لایا، اپنا جسم لایا، اے انج رگڑیا، رگڑن دی وجہ کی، رگڑن دی جسم نو نال لا کے رگڑن دی وجہ کی، تے آپ عرض کردے نے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے دربار تے آپ دے مزار تے کھلو کے جسم نال لا کے عرض کردے نے کہ اے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار سونا جیڑی بہادری، جیڑی طاقت، جیڑا عشق، جیڑی بہادری توانو اللہ دے پیارے محبوب دی بارگاہ چو ملی ہے نا، او دا حصہ تے مینوں عطا کر دیو۔ ساڈے ملک وچ تے ممبر تے بیٹھ کے حق بیانی نہیں ہوندی تے لتاں کمدیاں نے، تے سونیا جے تھوڑا جا حصہ دے دے گا نا تے پاکستان دے وچ جا کے خادم رضوی اپنی بہادری دکھائے گا کہ میں اپنا حصہ نہیں لے کے آیا، خالد بن ولید دے مزار تو لے کے آیا، چوکے بھائی اللہ اکبر، ہم صبح حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ، قافلہ ہوگا رواں قافلہ، یہ تو طیبہ کی محبت کا اثر ہے ورنہ کون روتا ہے لپٹ کر درو دیوار کے ساتھ، اے مظہر ہم بھی سنیں گے کنات رنگین گر ملاقات ہو جائے شاعر دربار کے ساتھ۔ قسم خدا نبی نال پیار کرو، اپنے آقا و مولا نال پیار کسی کریا جے، پیار کریا جے۔ ایک روایت ہے دوست بعد انشاءاللہ کرنے کو حل تواڈا بھی جویں تسی سست ہو گئے ہو نا، تواڈا حل میں کرن لگا انشاءاللہ، اچھی نال بولو سبحان اللہ۔ اس کی کتاباں چاہیا مفہوم بیان کرن لگا کہ انسان جدو قبر میں جائے گا نا، قبر میں جائے گا تو گھبرا جائے گا، بسا اوقات گھبرا جائے گا، تو منکر تے نکیر دا سوال دا جواب نہیں دے پائے گا، تے سوال ایک فرشتہ کرے گا، دو میں نہیں، ایک سوال ایک کرے گا، تے جڑا آئے گا نا ساڈے ورگا مارا ماتر گھبرا تے اسی جانا نا جنہاں دے پلے ککھ نہیں، تے جے پلے ہے تے مصطفیٰ دی محبت ہے، پلے جے ککھ نہیں جنہاں نوں نمازاں تے جناب تہجداں دے بڑے مان نے نا، وہ ساڈے کول کوئی نہیں، ادا ضرور کرنے ہیں پر قبول مالک نے کرنی ہے۔ فرمایا کہ دو فرشتے نے جو آنا ہے تے سوال ایک نے کرنا ہے، ایک کوئے گا لاگے کھلوتا، توجہ رکھیا جی، ایک کوئے گا لاگے، جب مصطفیٰ دا غلام ہوئے گا نا، ہوئے گا غریب الحال، گناہاں دے اندر مریا اسی طرح ہوئے گا، کہ ایک سوال کرنے والا ہوئے گا، دوسرا لاگو ٹوک رہے گا، لے محمد لے محمد لے محمد، اور داسدہ کیوں نہیں ہے وہی محمد ہے۔ آئے
کدا کروے قسم با خدا توجہ فرمائے میاں صاحب دی زبانی گل کرنا چاہو جڑے عاشق ہوندے نے جڑے مصطفیٰ دے غلام نے جڑے پیار کرنے والے نے جڑے عشق کرنے والے نے انہاں دا پہنا بھی وکھرا انہاں دا اٹھنا بھی وکھرا انہاں دا سونا بھی وکھرا جڑے بابا جی امیر المجاہدین استاد اکرام حافظ خادم حسین رضوی رحمت اللہ تعالی سرکار نے اپنی ساری زندگی اللہ دے رسول دی محبت میں گزار چھڈی میاں صاحب رحمت اللہ تعالی نے آپ فرمانے جنہ دلا وچ او یارا عشق سمال کر کے فخر کری
کیوں بچے آئے فرمایا کلیم ایدے بچن دی وجہ ایک کے ایدے بچن دی وجہ ایک کے عرض کی تھی مالک مولا کی وجہ کی معاملہ میرا کلمہ پڑھ آئے میری شریعت سے ملے آئے یا کسی نبی نہ ہو بدار فرمایا نانا اے میرے کلیم ایسی گل نہیں پر یا اللہ بچیا کیوں ہے فرمایا اے میرے کلیم میں تیرے نال پیار کیتا ہے میں تیرے نال پیار کیتا ہے اے دے بچن دی وجہ ہے میں تیرے نال پیار کیتا ہے اے تیرے نال پیار کردا ہے عرض کی مالک مولا میرے نال کیویں پیار کردا ہے فرمایا رب العالمین مولا نے فرمایا تیرے نال پیار کردا ہے جویں تو عادت اپنانا ہے اے بھی تیری عادت اپنانا ہے تیری عادت دی وجہ تو مینوں ایڈے نال پیار ہو گیا ہے پیار دی وجہ تو فرعونیاں دی اندروں بھی اینوں میں محفوظ کر لیا ہے فرمایا اس واسطے نوں غرق نہیں ہون دتا میرے کلیم دی ادا اپناوندا ہے مینوں بھی ایڈے نال پیار ہے کلیم تو بھی ایڈے نال پیار کرنا پیار کریا کر میں کہ حضرت موسیٰ علیہ السلام دی قوم جو بھی رہی ہے فرعونیاں دے وچوں صرف ادا اپنائی صرف ادا اپنائی ادا اپنان تو بعد اللہ رب العالمین نے اودے نال پیار کیتا میں کہ جڑا امیر المجاہدین ایک ادا نہیں اپنی ذات نو فنا کر کے گیا ہوئے تو سبا خدا میرا وجدان آخدا ہے قبر وچ بعد وچ گیا مصطفیٰ نے پہلے قبول فرما لیا لبیک لبیک میں کہہ جی ایک ادا فرعونیاں وچوں بنائے حضرت موسیٰ دی انہوں مل جائے نجات تو جڑا نعرے بھی مارے توجہ نہیں کی تھی یار دسی نعرے مار دے پہ ہونا مینوں راضی کیتا یا کسی نوں راضی کیتا یا پیر صاحب نہ اس مالک نو کہ مالکہ اسی آ گئے ہیں اسی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت یہ ہوئی گل کی نا مالکہ اسی آ گئے ساڈی غلامی نو قبول فرما لے سونے جدوں اسی آ گئے سونے نے تو قبول کیتا ہی تے آ گئے ہیں ایک ادا بندہ نجات دی طرف آ گیا تے جڑا دنیا تے بھی نعرے مارے تے جے قبر وچ حساب لگ جائے تے ہائے ہائے قبر وچ حصہ لگ جائے تے گل کرا کے فرمایا کیا پیش کروں جتنے نوجوان نے ضرور پڑھا سینے کا ڈیل مار کے پڑھا فرمایا کیا پیش کروں آقا کیا
सलाखा नंबर 6 महीने का बच्चा छड़ गए जेदियां सलाखा नु कबूल कीता जदों मुस्तफा दा दीदार आएगा मुस्तफा दे कदमां च डिग के मलक मुमताज हुसैन कादरी गल करदा होगा ये दिल भी तुम्हारा ये चावी है ये दिल भी तुम्हारा लो जी दौर गुजरा 2020 आ गया बाबा जी अमीर मुजाहिदीन उस्ताद गिरामी हाफिज खादिम हुसैन रहमतुल्लाह अलैह फैजाबाद की सरजमीन में जाके डेरा लाया तबीयत खराब है बीमार की हालत में फिर भी बैग भर के ताजदार खत्म नबूवत का नारा मार के दिल के अंदर ख्याल कर दे ये दिल भी है ये चावी तुम्हारी बाबा जी रहमतुल्लाह अलैह आप फरमाते हैं करे मौजूद रकात बाबा जी ने जुमले जदों तक दुनिया रहेगी या फिल्मां दा सिलसिला रहेगा ये मोबाइल रिकॉर्ड रहेगा ले चलदा रहेगा बाबा जी रहमतुल्लाह अलैह आप फरमाते हैं बेलियो जदों मैं दुनिया तो चला जावांगा दुनिया तो चला जावांगा 50 साल तो बाद या एक सदी तो बाद जदों मेरा मिजार बन दे कब्र दे कोलों दी गुजरन वाला गुजर जाए ताजदारे खत्मे नबूवत दा नारा मारे या लब्बैक दा नारा मारे फरमाया जाएगा बाद विच खातम रिजवी कब्र दे अंदरों जवाब जरूर अता कर देगा ते फिर ए होई गल करांगे ये दिल भी जिदा दिल होवेगा ये होई गल कर सकदा है तो बंदा सवाल करे